زندہ باد، پاکستان زندہ باد۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ملک دی آزادی ساریاں نوں مبارک، کرانتیکاری ساریاں نوں مبارک، جناب مجاہد ساریاں نوں مبارک۔ تے جنہاں لوکاں نے پاکستان بنایا اے جناب، اوہناں نوں مٹھے چول مبارک۔ آہ پاکستانی رنگ اے، ٹھیک اے، چٹا تے سبز۔ تے ایہہ نیں مٹھے چول، تے مٹھے چول کھا کے ویکھیے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ پاکستان تے مٹھا اے۔ مٹھا پاکستان، واہ۔ میرے چینل نوں کرو سبسکرائب، بیل آئیکن دے بٹن دباؤ تے ویڈیو تہاڈے نال مکمل اسیں شیئر کراں گے۔ ایہہ اسیں پاکستان دی یاد نوں ترنگے دی صورت چ، جھنڈے دی صورت جناب پیش کیتا تہاڈے سامنے۔ جس طرح کہ تسیں ویکھ رہے او، ایہہ رنگ جیہڑا ساڈا سبز تے ایہہ ساڈا سفید، ایہہ ساڈے جھنڈے دا نشان اے۔ اج سبز تے سفید رنگ دے مٹھے چاول پکائے نیں، 14 اگست اے۔ تے چلنے آں تے چل کے نرسری چ جناب اسیں جھنڈا وی لئیے، فیر لے کے اپنی نرسری چ جھنڈا لہرائیے۔ ٹھیک اے جی، ساڈے نال نال رہنا تے چینل سبسکرائب کر لو، بیل آئیکن دے بٹن دبا لو تاکہ سوہنی ستھری اپنی زندگی دی اگلے دن دی ویڈیو تہاڈے تک پہنچے۔ لئیے فیر جھنڈا تے ویکھیے 14 اگست کیہنوں آہندے نیں۔ السلام علیکم۔ اٹھو ذرا، تکلیف کرو۔ تکلیف کرو ذرا، اٹھو۔ سمجھے او؟ پیسے بوجھے چ پاؤ۔ ساڈی پرسنالٹی دے مطابق سانوں جھنڈا دیو۔ ایڈا وڈا وی نہ ہوئے کہ ساڈے پیراں تھلے آ جائے، تے ایڈا نکا وی نہ ہوئے تے جیہڑا کسے نوں لبھے ای نہ۔ آہ ٹنگنا اپنے۔ اوہ جیہڑی اے۔ مولوی صاحب ہن 15 اگست نوں لے کے جاندے، اج کی کرنا؟ واہ، کمال! پاکستان زندہ باد۔ ویکھیے اس فلیگ دی قیمت، کی مل پیندا پاکستان دا۔ ٹھیک اے، رہنا میرے نال نال تسیں۔ کنا پیسہ دینا جی؟ ایہہ پہلاں ایہدا ریٹ کریے۔ ڈنڈے سمیت لینا جی؟ نہیں، پہلاں ایہدے پیسے دے۔ تے ایہدے نال میں سوٹیاں لوکاں نوں فری دینا۔ تہانوں پتا نا میرا نرسری دا کم کار اے، چاقو میرے کول اے، اوہدی سوٹی بنا وی لینی اے۔ تے یار دل کردا فینسی سوٹی لاواں تے ایہہ آہندے نیں ایہہ 250 روپے۔ ظلم و ستم نہیں، تشدد نہیں غریب آدمی نال، ایہہ تے شوق نال کھیڈن ڈئے نیں۔ مولوی صاحب، کل فری لیندے، 400 روپے دا ملے تہانوں فینسی۔ ہے کوئی گل کرن والی یار؟ 250 روپے۔ تے آہ کی اے؟ ہے جے کوئی مشوک ہے جی، اوہدے واسطے لے جاؤ۔ ایہہ اوہدے گٹ موٹے نیں۔ ہیلو فیر۔ اوہ گوہا وی پتھدی اے۔ پتھ جانا گوہا اوہدے وچ۔ جدوں پتھنا ہوئے گا لاہ لیو۔ ہاں، نکو رکھیا تہانوں پتا اے، تے مشوک میری، میری بی بی، تے اوہنوں میں جدوں دتا تے اوہنے کہنا، بھلیا مانسا، ایہہ گوہا پھس جانا ایہدے وچ، تے توں کی کیتا؟ روپئیے 30 خرچی، تینوں کوئی نہیں کنے دا۔ 50 ضائع ہونے نیں، میں 50 دی شام نوں کلفی کھوا دیاں۔ جھنڈا ای لینے آں پاکستان دا، پیسے ایہنوں دینے آں۔ آ جاؤ۔ لے آؤ ملا جی۔ آ جاؤ۔ آ نہیں آنا۔ بند کر۔ جیہدے بہتے جذبات گرم نیں نا، تے میں پاکستان بنانا اے تے پاکستان ویکھنا اے، ایہہ جھنڈا لیو، تہاڈی مہربانی، قوم دی خدمت انج نہ کرے۔ آہ تے بہت بندہ کم خراب اے۔ تے سکوٹر دیاں لتاں وی نہ چکیو، میرے حافظ نوں لگ گئی اے سٹ اج۔ اونج لتاں چکن نہیں نا لگی، کیوں بھلا؟ تے اوہ نا حافظ صاحب نے نا جناب، تلکن ہوئی سی کتے اڈے تے گئے نیں، تے تلک کے آپے ای ڈگے نیں تے ایتھے سٹ لگ گئی اوہناں نوں۔ دعا کرے اللہ پاک اوہناں نوں صحت یابی دے، ٹھیک اے؟ آ جاؤ۔ ہے نا؟ کل تے پلاس لیا، کل تے پلاس، کل تے پلاس لیاؤ، طریقے نال جھنڈا لاہیے، پکا فلیگ لاہیے، پکا پاکستان زندہ باد کریے۔ ایتھے ٹھوکر لے، ایتھے نہیں کوئی چیز، پورا ٹھوک لاں گے۔ اوہدے کول پلاس ہونا اے، لے کے آواں پلاس اوہنوں وی، تے کل ایہدے حساب نال لے آئیں برنجی تے چھوٹی۔ نیو کیتی نوں لا دتی، نمبو دا شوق کافی دیر پورا کیتا۔ ایہہ جی امن دی نشانی اے، امن دی نشانی اے نا، ایہدے واسطے ساڈی جان وی قربان اے۔ اس طرح ای گل اے جی۔ سکھ شانتی دا نشان اے۔ بابا جی آہندے نیں سکھ شانتی دا نشان اے۔ لو فیر جناب، بسم اللہ الرحمن الرحیم، یا حی یا قیوم۔ اسیں وی جناب رسمِ آزادی، رسمِ آزادی اسیں جناب کرنے آں۔ ایہہ انج۔ دو کل لانے آں تاکہ ایہدی اتاں نوں اوپر توں لٹکے نا۔ لیا کے وی آئی پی دو چار دن، ٹھیک اے نا؟ یا فیر سیمنٹ مارو، سیمنٹ مارو گے تے ذرا سین دی لوکیشن خراب ہو جائے گی۔ میرا بہترین مشورہ ایہہ اے کہ جیہڑے ٹائل پتھر دے پیس نیں کٹے ہوئے، اوور ہوئے یا ڈیزائن والے، یا اک ای پلیٹ لے کے تسیں اوہنوں کٹوا کے اوہنوں اچھے طریقے نال گولائی دے وچ لا کے چورس بنو تے چورس پیسز لاؤ، جیہڑا پانی دی ڈھال اوہدے وچ نہ گرم تے نہ سرد پے۔ دیکھو، اوہدے وچ صرف اور صرف چھڈنی اے جیہڑی اک ٹائل دی۔ کوئی نئیں، اسیں پودا اوتھے لانا۔ ایہدا پٹنا مشکل اے نا، پٹاؤ پہلاں۔ جے تسیں ارجنٹ لانا اے، تے ارجنٹ دا حل ایہہ ای اے، کسے مزدور نوں اس طرح دے نوں کہیا جائے، کاریگر مستری آدمی اے، حوصلے والے نوں کہ یار ساڈی ٹائل وی ضائع نہ ہوئے۔ لو بئی سجنو، کل وی اسیں لا دتے نیں تاکہ ساڈا جھنڈا، ساڈا فلیگ، ساڈا پرچم ہوا نال کسے وجہ نال سرنگوں نہ ہوئے، زمین تے نہ آئے۔ ہن ایہہ ساڈا ایہہ بانس اے تار والا، ٹھیک اے جی۔ اس بانس دے نال اسیں تھوڑا جیہا پھڑدا میرا بھائی، تے اسیں ایہنوں اچھے طریقے نال دونوں بھائی بنھنے آں تے سلامی پیش کرنے آں۔ اج ساڈی 14 اگست ایہہ ای اے، ٹھیک اے۔ پودے وی لائے نیں، پودے دتے وی نیں، تے باجا وجانا میں نئیں اچھا سمجھدا۔ تسیں وی باجا نہ وجایو تے اپنی اولاد نوں باجا نہ وجان دیو۔ تے جے کوئی اولاداں سندیاں تے باجا وجایاں کیہڑی پیں پیں ہونی اے، منہ نال ای بندہ کر لے پیں پیں، اوہو ای چنگی اے، ٹھیک اے نا؟ لو جی، لو بھائی امن، ایتھے بنھو ایہنوں، اچھے طریقے نال گھٹ۔ رکھو جی۔ ساڈی 14 اگست ہو گئی کلوز اپ، ٹھیک اے جناب۔ لو جی، ایہہ وا ساڈی 14 اگست تے ایہہ ساڈا پاکستان دا ترنگا تے اپنی نرسری چ لہرایا۔ اج دی 14 اگست اسیں مٹھے چول کھا کے 14 اگست والے، ٹھیک اے، منائی اے۔ تے ایہہ ساڈے بھائی جان، پاکستان کیسا ساڈا؟ زندہ باد۔ زندہ باد۔ کیسا پاکستان ساڈا؟ زندہ باد۔ کیسا اے جی؟ زندہ باد۔ زندہ باد۔ پاکستان زندہ باد۔